بس بندے دا چوک بالکل ٹکی اور آغا صرف دو بندے مخ کے پرویز خان ماتا اطلاع کا چھ ابرار دا دا سکار کا چھ دو شیرا چھ تغکی اخبر احتجاج او کئی نما یو وائس پیسے جمعو کو ویڈیو کال میں مکو چھ دے پا دے نوخار سمرا دی پی ٹی آئی مرگری دی آئی رہو جائی آئی دی پرویز خان پا حکم مطابق رہو جائی زکا چھ عمران خان خلاف آئی یو اورنٹ گرفتاری دکھلی دا اورنٹ گرفتاری سے دو برشے دے وہ صرف آئی دا کوری چھ پی ٹی آئی سرا خلق شتا او کنا نو آئی دا چھ کئی نو دین بس بھائی یو بل حرکت کئی نو زدہ استاد دی اقبل طول عمر گروہ تیام چھ رہو جائی اور دی حکومت خلاف رہو جائی عظیم ختم دی لوگوں دی کپ پکار دا گرتے ہوئے دیواروں کو ایک